مختصر حمد و صلاۃ تو بعد رمضان المبارک دے مہینے دی آمد ہے۔ رمضان المبارک دا مہینہ بڑیاں برکتاں والا، رحمتاں والا، عزتاں والا مہینہ ہے۔ رمضان المبارک دا مہینہ مسلمان واسطے، مومن واسطے، گناہگار واسطے اللہ پاک دا بہت بڑا احسان اور انعام ہے، اور اسلامی سال دا 9واں مہینہ ہے۔ جس طرح اللہ پاک 9 ماہ تو بعد ایک ماں نو خوشی عطا فرماندے نے، اسی طریقے دے نال اللہ پاک رمضان تو بعد مسلمان نو، مومن نو عید الفطر دے شکل اندر اللہ پاک خوشی نصیب فرماندے نے۔ اور رمضان المبارک دا مہینہ ایسا مہینہ ہے کہ اس مہینے دے اندر اللہ پاک جنت دے تمام دروازے کھول دیندے نے، اور جہنم دے دروازے تمام دے تمام بند فرما دیندے نے۔ اور اس مہینے دے اندر اللہ پاک شیاطین نو جکڑ دیندے نے، زنجیراں نال بن دیندے نے، اور پوری زمین تے اللہ پاک اپنی رحمت دے فرشتیاں نو پھیلا دیندے نے۔ شیاطین نو بند کرن دا مقصد اور فرشتیاں نو پوری زمین تے پھیلان دا مقصد کہ میرے بندے نو نیکیاں دے اندر کسے قسم دی رکاوٹ نہ بنے، شیاطین کسے نہ کسے طریقے دنال میرے بندے تے حملہ نہ کرے۔ تے فرشتیاں نو پھیلان دا مقصد فرشتے بندے نو تسلی دیندے نے، تھپکی دیندے نے، حوصلہ دیندے نے، اعلان کر دینے، اے بندیا اٹھ شیر بن اور اٹھ کے رب دی عبادت دے اندر خوب اپنے آپ نو مگن کرنا۔ اور رمضان المبارک دا مہینہ ایسا مہینہ ہے کہ جیڑا بندہ رمضان المبارک دے مہینے دے اندر عبادت نہیں کر سکیا، اپنے گناہ نہیں معاف کروا سکیا، آپ نے فرمایا کہ خود تو بڑا بد نصیب انسان ہے ہی کوئی۔ تو اسے حوالے دے نال تواڈے سامنے گفتگو کرن دا ارادہ ہے۔ میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میں نو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ تسی احباب جو سماعت فرماؤ، اللہ سنن تو بعد عمل کرن دی اور اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینہ پاک دے نازل گون والا اللہ دا قرآن فرمایا، یا ایوہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ قرآن پاک دی اس مقام دے ترجمے تے غور کرنا درا۔ اللہ
پاک فرما دینے فرمایا ایمان دا دعویٰ کرنے والو ایمان لے کر کے آنے والو اسی رمضان دے روزے تواڈے تے فرض کر دیتے نے اللہ سونے کیتے کیوں نے وجہ کیے اللہ پاک فرما دینے اکلے تواڈے تے روزے فرض نہیں کیتے بلکہ پہلیاں امتاں تے بھی روزے فرض کیتے نے ٹھیک ہے اللہ سونے روزہ رکھاں گے تے ملے گا کی فرمایا لعلکم تتقون فرمایا میرا بندہ روزہ رکھنا تیرا کم میں تینوں متقی بنانا پرہیزگار بنانا تقوی والا بنانا تیرے دلاں دے اندروں غم تیرے دلاں دے اندروں دکھ تے گناہاں نو پاک تے صاف کر کے رحمتاں دا نزول کرنا میں رب دی ذمہ داری ہے اللہ اکبر اللہ پتہ چلے جڑا بندہ روزہ رکھ دے اللہ پاک او دے دل نو غماں تو صاف فرما دیندے نے دکھاں تو صاف فرما دیندے نے گناہاں تو صاف فرما دیندے نے آئیے ہن سب تو پہلا میں رمضان المبارک دے مہینے دی عظمت بیان کراں پھر اس تو بعد روزہ رکھڑ والے دی شان بیان کراں اس تو بعد انشاءاللہ جڑا بندہ روزہ نہیں رکھ دا او دا انجام بیان کرانگا سب تو پہلا رمضان دے مہینے دی عظمت رمضان دے مہینے دی شان اللہ پاک دا قرآن فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان اللہ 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 پاک قرآن پاک دے اس مقام تے فرما دینے فرمایا شہر رمضان الذی فرمایا اے جڑا مہینہ ہے نا اے مہینہ رمضان دا مہینہ ہے اے مہینہ رمضان دا مہینہ ہے اے مہینہ صبر دا مہینہ ہے اے مہینہ تقوی دا مہینہ ہے اے مہینہ پرہیزگاری دا مہینہ ہے اے مہینہ اللہ دے قرب دا مہینہ ہے اے مہینہ ماہ غفران گئے اے مہینہ ماہ نجات گئے اے مہینہ رب دے قریب ہون دا مہینہ ہے اے مہینہ گناہاں نو معاف کروان دا مہینہ ہے اے مہینہ رب کول جنت لین دا مہینہ ہے اے مہینہ جہنم تو آزادی لین دا مہینہ ہے اے مہینہ تقوی تے پرہیزگاری دا مہینہ ہے اے مہینہ فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا اے مہینہ ایڈیاں عظمتاں والا ہے ایڈیاں شاناں والا ہے اس مہینے اندر اسی قرآن پاک نو نازل فرمایا ہے فرمایا شہر رمضان الذی انزل فیہ القرآن فرمایا اس مہینے اندر اسی قرآن پاک نو نازل فرمایا ہے کدو نازل فرمایا ہے اللہ پاک نے عرش الہی تو اپنے جناب والا کوڑوں اللہ پاک نے قرآن پاک یک بار ایک دم اللہ پاک نے ایک ہی وقت اندر اس طرح بیت المعمور دے اندر انہوں بیت العزت بھی کیا جاتا ہے اس مقام تو قرآن پاک نو عرش الہی تو نازل فرما کے بیت المعمور تے رکھ دیتا ہے پھر 23 سال دے عرصے اندر جدو میرے پیغمبر نو قرآن دی ضرورت پئی نا جس مقام تے قرآن دی ضرورت پئی ہے اللہ پاک نے بیت المعمور تو حضرت جبرائیل نو حکم دیتا ہے قرآن لے کر کے میرے نبی تے سینے تے نازل ہو گیا ہے اللہ پتہ چلیا شہر رمضان الذی انزل فیہ القرآن رمضان دا تے قرآن دا آپس اندر بڑا گہرا تعلق ہے رمضان دا تے قرآن دا آپس اندر بڑا گہرا تعلق ہے اللہ اکبر
پتہ چلیا رمضان آؤندا پیا ہے، رمضان اندر اسی رج کے قرآن دی تلاوت کرنی ہے، کہو انشاءاللہ۔ فرمایا رمضان دا قرآن دا بڑا گہرا تعلق ہے، رمضان دا تے قرآن دا بڑا پسندر گہرا تعلق ہے۔ رمضان بھی ہدایت والا، قرآن بھی ہدایت والا، رمضان بھی فرق کرن والا، قرآن بھی فرق کرن والا، رمضان دا ادب بھی مسلمان تے مومن کر دے، رمضان دا ادب بھی مسلمان تے مومن کر دے، قرآن دا ادب بھی مسلمان تے مومن کر دے۔ جیڑا بندہ قرآن پڑھ دے اللہ انہوں بھی ہدایت عطا فرما دیندہ ہے، جیڑا رمضان دے روزے رکھ دے اللہ انہوں بھی ہدایت نصیب فرما دیندہ ہے۔ میں نو یاد آیا اللہ دے پاک پیغمبر ہر رمضان اندر حضرت جبرائیل علیہ السلام نال قرآن دا ایک مرتبہ دور فرمایا کر دے، ایک مرتبہ رڑ کے قرآن دی تلاوت کریا کر دے۔ جدو میرے پیغمبر دا آخری رمضان آیا ہے، میرے پیغمبر نے حضرت جبرائیل علیہ السلام نال رال کے قرآن دا 2 مرتبہ دور فرمایا ہے۔ پتہ چلیا شہر رمضان اللذی انزل فیہ القرآن، رمضان دا تے قرآن دا آپس اندر بڑا گہرا تعلق، کتنا گہرا تعلق کہ آپ ہر رمضان حضرت جبرائیل علیہ السلام اور آپ رل کے قرآن دی تلاوت فرمایا کریں۔ انج کہہ لو میرے پیغمبر قرآن دی تلاوت پڑھ دے کہ حضرت جبرائیل علیہ السلام سن دے، اور آپ نے فرمایا قرآن ایوی ہدایت والا تے رمضان ایوی ہدایت والا، اور آپ علیہ السلام نے نا اپنی زندگی مبارکہ اندر ایک رمضان 3 دن آپ نے قیام اللیل یعنی نماز تراویح پڑھائی، 23ویں 25ویں اور 27ویں 3 دن آپ نے آخری شرع اندر 23ویں 25ویں 27ویں آپ نے قیام اللیل کروایا ہے، اور میں نوں اور توانوں پیغام دیتا ہے شہر رمضان اللذی انزل فیہ القرآن، قرآن دا تے رمضان دا بڑا غیرہ تل۔ رمضان آ رہے ہیں اللہ نال وعدہ کرو ایک مرتبہ قرآن دی تلاوت مکمل کہو انشاءاللہ ضرور کرانگے۔ طریقہ میں تو انہوں دس دینا مشکل کوئی نہیں، فجر پڑھن آ رہے ہیں 4 صفحے پڑھ لیں، زور پڑھن آ رہے ہیں 4 صفحے پڑھ لیں، عصر پڑھن آ رہے ہیں 4 صفحے پڑھ لیں، مغرب پڑھن آ رہے ہیں 4 صفحے پڑھ لیں، عشاء پڑھن آؤندہ پہ ہیں 4 صفحے پڑھ لیں۔ 5 نمازاں 4 کریے تھے کنے ہوئے صفحے 5 چوکا 20 صفحے، اور قرآن پاک دے ایک پارے دے صفحے بھی 20 ہوندے نے تقریباً۔ فرمایا کہ 4 قرآن دے صفحے تو پڑھ لے، آسانی اندر ادھرو رمضان مکمل ہوندا آئے گا، ادھرو تیرا قرآن مکمل ہوندا آئے گا۔ آسانیاں نال تے ہر بندہ قرآن دا ایک مرتبہ ضرور مکمل کرے گا قرآن، کیونکہ اللہ پاک نے فرمایا شہر رمضان اللذی انزل فیہ القرآن، قرآن دا تے رمضان دا۔ اللہ اکبر اللہ مسلمان قرآن دے نیڑے آؤ، قرآن دے نال آئیاں بغاراں، میں قرآن دے ہر سپارے تو صدقے ہویا جس تے نازل ہو پیارے تو صدقے، کلام خدا نو جنا سینے لایا ہو نالی بہاراں ہزاراں۔
اللہ اکبر اللہ پہلی فضیلت رمضان المبارک دے شہر رمضان الذی انزل فیہ القرآن قرآن رمضان دے مہینے دے اندر اللہ نے نازل فرمایا پھر قرآن دا تے رمضان دا بڑا غیرہ تعلق ہے پہلا پیغام رمضان المبارک دا کسی جناب والا اے جڑا رمضان ہوندہ پہ ہے ایک مرتبہ قرآن پاک لازمی مکمل کرانگے انشاءاللہ تعالی آئیے ہن جناب والا اس مہینے دی دوسری فضیلت سننا ذرا فرمایا لیلۃ القدر خیر من الف شہر فرمایا جڑا قرآن نا اسی لیلۃ القدر دی رات دے اندر نازل فرمایا تے لیلۃ القدر دی رات رمضان المبارک دے اندر گئے اللہ پاک فرما دینے فرمایا لیلۃ القدر خیر من الف شہر فرمایا لیلۃ القدر دی جڑی رات نا فرمایا اس رات دی عبادت ہزار مہینے تو زیادہ افضل عبادت گئے اے لیلۃ القدر دی رات آخری شرے دے اندر گئے پانچ تاک راتاں دے اندر اے رات ہوں دیئے نا اللہ اکبر تیجی جناب والا دوسرا پیغام اے اللہ پاک نے اس مہینے اندر لیلۃ القدر دی رات مینوں تینوں نصیب فرمائیے تے جڑا بندہ 21ویں 23ویں 25ویں 27ویں 29ویں اے پانچ راتاں جاگ دے نا اللہ دی عبادت کر دے قرآن دی تلاوت کر دے ذکر اذکار کر دے اللہ نو اے رات نصیب فرما دیندے تے جڑا بندہ اے رات نو پا لیندے اللہ پاک ایک ہزار مہینے دی عبادت اس بندے نو عطا فرما دیندے نے فرمایا لیلۃ القدر خیر من الف شہر دوسری فضیلت اس مہینے دی فرمایا کہ اس مہینے دی اندر اسی لیلۃ القدر دی رات رکھیے تے اس رات دی عبادت ایک رات دی عبادت 1000 مہینے تو زیادہ افضل ہے تے اسی راتاں ضائع کر دیں ضائع نہیں کرنی پائیو سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ عرض کر دیں سونیاں اگر رات میں پا لوا تے رب کو منگنا کیے فرمایا اللہم انکا عفو کریم تحب العفو فاعف عنی اللہ تو معاف کرنے والا ہے معافی نو پسند فرمانا ہے اللہ عائشہ نو بھی معاف فرما دے اللہ تو معاف کرنے والا ہے معافی نو پسند فرمانا ہے اللہ سانو سارے نو معاف فرما دے اللہ اکبر اللہ ہے دوسرا پیغام دوسری فضیلت سے مہینے دی آئیے اور جناب والا اگلی فضیلت سے مہینے دی سننا ذرا اللہ اکبر اللہ اللہ دے پاک پیغمبر تشریف فرمانے ایک عورت چل دی آئیے آکے اندھی سونیا میں تواڈے نال حج کرنا چاہنی سا حج تے جانا چاہنی سا یعنی جڑا قافلہ تسی مکہ المکرمہ دے اندر لے کر کے گئے ہو حج کرنے واسطے میں بھی اس قافلے دے اندر شامل ہونا چاہنی سا کوئی گھریلو مصروفیت دی وجہ تو اللہ دے پاک پیغمبر جی میں حج نہیں کر سکی اور میں نو فرصت ملی ہے نا میں چاہنی اللہ دے گھر دا میں طواف کروا میں نو دسو نا کیڑا عمل کرا کہ جب میں اللہ دے گھر اندر جاواں جدے نال میں نو جناب والا حج جتنا ثواب مل جائے حج جتنا اجر مل جائے میرے پیغمبر فرما دینے اللہ دی پیاری بندی گل سننا تو میرے نال او حج کرنا چاہنی سی حج تو نہیں کر سکے انج کرنا اے رمضان دا مہینہ آندا پیا ہے اس مہینے اندر تو عمرہ کر لینا اللہ پاک تینو رمضان دے مہینے اندر عمرہ کرن دی وجہ تو اللہ پاک حج جتنا ثواب عطا فرما دین گے پتہ چلے آؤ جیڑا بندہ اے جناب والا رمضان
اندر عمرہ کر دینا اللہ پاک اس بندے نو حج جتنا عجر عطا فرما دینے تے جان دے ہو حج دا کتنا عجر گئے جیڑا بندہ حج کر لیندہ ہے او دا ثواب کتنا زیادہ گئے اللہ دے پاک پیغمبر فرما دینے حج کر کے بندہ حج کر دینا جدو حج دے تمام ارکان مکمل ہو جاندے نے ایک فرشتہ منادی دیندہ ہے آگے اندہ ہے اللہ دے بندے حج کرنے والے آؤ گناہاں تو اللہ پاک نے تینوں انج پاک تے صاف فرما دیتا ہے جس طرح ماں دے بطن اندروں بچہ نکلن والا گناہاں تو پاک تے صاف ہوندہ ہے اور تو گناہاں تو پاک تے صاف ہو گئی ہے گناہ نہ کرندہ وعدہ تو کر لے رب نے جنت دین دا وعدہ تیرے نال کر لیا ہے اللہ اکبر اللہ فرمایا جڑا بندہ ہے تیسری فضیلت فرمایا جڑا بندہ رمضان اندر عمرہ کر دے اللہ نو حج جتنا ثواب عطا فرماؤں دینے چوتھی فضیلت سے مغینے دی امام ترمذی رحمت اللہ علیہ اس حدیث نو نقل فرماؤں دینے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ ان کو راوی نے اس حدیث تے فرما دینے کائنات دے لوگو اللہ دے پاک پیغمبر نے فرمایا کائنات دے لوگو جدو رمضان دی پہلی رات ہندی ہے نا جدو رمضان دی پہلی رات ہندی ہے نا انج کر کے آسمان دنیا تے زمین تے اللہ دے فرشتے ہوندے نے آگ کے آوازاں لگاؤندے نے وہ اللہ دے بندے گل سننا اللہ نے جہنم دے سارے دروازے بند کر دیتے نے جنت دے سارے دروازے اللہ نے کھول دیتے نے وَغُلِّقَتْ أَبْوَابُ النَّارِ وَفُتِحَتْ أَبْوَابُ الْجَنَّةِ وہ اللہ دے بندے اللہ نے جہنم دے دروازے بند کر دیتے نے اللہ نے جنت دے دروازے کھول دیتے نے شیاطین اللہ نے جکڑ دیتا ہے نا یا باغی الخیر یقبل یا باغی الخیر یقبل وہ نیکیاں کرنے والے نیکیاں در رفتار تیز کر لے یا باقی الخیر یقبل وہ نمازاں پڑھنے والے نمازاں در رفتار تیز کر لے وہ اللہ دا قرآن پڑھنے والے قرآن پڑھن اندر اپنی رفتار تیز کر لے ذکر کرنے والے ذکر دا ٹائم بڑھا دے وہ اللہ دیا بندیا یا باقی الخیر یقبل چھوٹیاں نیکیاں بھی کر وڈیاں نیکیاں بھی کر نال فرشتہ آواز دیندہ ہے وَيَا بَاغِيَ الشَّرِّ يَكْسِرْ وَاے گناہ کرن والے گناہاں تو رک جا اللہ دی رحمت جو زمین تے آ گئی ہے وَيَا بَاغِيَ الشَّرِّ وَاے بے نمازیہ نماز پڑھنی شروع کر دے وَاے قرآن تو دوری اختیار کرنے والے قرآن دے قریب آ جاؤ وَاے ذکر تو غفلت کرنے والے اللہ دا ذکر کرنا شروع کر دے وَاے زانیہ وَيَا بَاقِيَ الشَّرِّ يَكْسِرْ وَاے زنا کرنے والے زنا تو باز آ جاؤ وَاے سودی کاروبار کرنے والے سود تو باز آ جاؤ وَاے اللہ پاک دیاں حداں نو پمال کرنے والے باز آ جاؤ وہ لڑائیاں تے جھگڑے کرنے والے وَيَا بَاغِيَ الشَّرِّ يَكْسِرْ اللہ نے جنت دے دروازے کھول دیتے نے جہنم دے دروازے بند کر دیتے نے گناہاں تو روک کے نیکیاں کر کے رب نو راضی کر کے رب کڑو جنت لے لے اللہ اکبر اللہ اب بچیاں یار چپ کراؤ جیڑا ساتھی بچے نو نال لے کے انہاں نال بٹھایا کرو پورا مجمع ڈسٹرب نہ کریا کرو بچیاں نو نال بٹھاؤ پہلی رات ہوندی ہے تے فرشتہ کی آواز دیندے وَيَا باغی الخیر اقبل وَيَا باغی الشر یکسر اور نیکیاں کرنے والے نیکیاں کر کی کر نیکیاں اللہ کرے کل رمضان ہو جائے
حال تک کوئی پتہ تو نہیں لگیا کہ کل نہ پہلا روزہ بنیا تو پرسوں انشاءاللہ پہلا روزہ ہے تے رمضان دی پہلی رات اللہ نے سارے جنت دے دروازے کھول دینے نے جہنم بند کر دینے تے فرشتے نے تینوں میں مخاطب کر کے کہنا ہے اگر 11 مہینے نیکیاں نہیں نہ کیتیاں تے آ ہونی نیکیاں کر لے اگر 11 مہینے رب نو راضی نہیں کیتا ہونی رب نو راضی کر لے تے جیڑا بندہ اس مہینے بھی رب نو ناراض کرے اس مہینے بھی راضی نہ کر سکے اس تو بڑا بد نصیب انسان اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ پاک نے اس مہینے نو بڑی عظمت عطا فرمائی اللہ پاک نے اس مہینے نو بڑی شان عطا فرمائی اللہ ہے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک ہو جڑے جڑے سنتے نے وہ بھی پڑھو ذرا سبحان اللہ ہے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک گو ہے ماہ رمضان رب کے مہمان تیرا آنا مبارک گو رکھیں گے روزے پڑھیں گے نمازیں تیرا آنا مبارک گو کہو انشاءاللہ رکھیں گے روزے پڑھیں گے قرآن تیرا آنا مبارک گو چڑھ جائیں گے گناہ بڑھ جائیں گی نیکیاں چڑھ جائیں گے گناہ بڑھ جائیں گی نیکیاں تیرا آنا مبارک گو تیرا آنا مبارک گو تو رحمت کا مہینہ گئے تو بخشش کا خزینہ گئے تو رحمت کا مہینہ گئے تو بخشش کا خزینہ گئے تجھی میں آیا ہے رب کا قرآن تیرا آنا مبارک گو بڑی محبت والا جملہ بڑے پیار والا جملہ تو پیارا سب کو تو پیارا سب کو تو پیارا سب کو تو پیارا رب کو تو پیارا سب کو تو پیارا رب کو تجھ پہ قربان میری جند جان تیرا آنا مبارک گو اللہ اکبر اللہ فرمایا یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اللہ اکبر اللہ آئیے رمضان دے مہینے دی فضیلت میں بیان کر لی مختصر وقت اندر تو صاحباب نے سن لیں آئیے ان روزے دار دی شان سننا دراؤ میری تے تواڈی شان سننا دراؤ اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ تعالیٰ دے پاک پیغمبر فرماندے نے فرمایا کائنات دے لوگوں اینج کر کے جناب والا بندہ روزہ رکھ دینا بندہ روزہ رکھ دینا روزہ رکھ لیا بندے نے تے اللہ پاک دے فرشتے اینج کر کے جناب والا آسمانہ تے جاندے نے تے جا کے آندے نے اللہ سوڑے آؤ اے بندے نے جناب والا نماز پڑھی ہے تے اللہ نماز دا اجر تسی مقرر فرمایا ہے اے بندے نے صدقہ کیتا ہے اے دا اجر تسی مقرر فرمایا اللہ سونے آؤ اے بندے نے حج کیتا ہے اے دا اجر مقرر فرمایا لکھ دیتا ہے نا اللہ سونے آؤ اے بندے نے روزہ رکھیا ہے نا دس نا اے دا اجر کتنا لکھیے نا اللہ
اللہ پاک فرماندے نے میرے فرشتے ہو گل سنو نا کرامن کاتبین اللہ فرماندے نے انج کرو نا رجسٹر بند کر دو کلمہ رکھ دو الصوم لی وانا عجزی بھی اللہ پاک فرماندے نے اے بندے نے روزہ بھی میرے واسطے رکھی ہے اجر بھی میں رب آپ ہی عطا کرانگا الصوم لی وانا عجزی بھی فرمایا انہیں روزہ کدے واسطے رکھی ہے بولو اللہ واسطے تے اجر بھی کون دے گا اللہ فرما دے نے تو اڈے بس اندر ہی بات نہیں کہ تسی روزے دا اجر لکھ سکو فرمایا ادا اجر حدیث دے اندر اشارہ مل دے کہ روزے دا اجر کتنا بے شمار لا تعداد ہے ایک اشارہ مل دے کہ سب تو پہلا اللہ پاک جنت اندر جڑا دیدار اپنا کرواؤں گے نا روزے دارانو اپنا دیدار نصیب فرمان گے روزے دارانو جنہاں نے دنیا تے روزہ رکھی ہے تے جنہیں روزہ نہیں رکھیا رمضان آیا ہے رمضان دا مذاق اڑا رہے ہے روزہ رکھن والے دا مذاق اڑا رہے ہے او دے مقدر چی اللہ دا دیدار اللہ اکبر اللہ حضرات دی وقار اے رمضان دا مغینہ میری اور تواڈی شان فرمایا الصوم لی وانا عجزی بھی فرمایا اے بندے نے روزہ بھی میرے واسطے رکھے ہے اجر بھی میں آپ ہی عطا کرانگا اللہ اکبر اللہ اگلی گل سننا ذرا اللہ دے پاک پیغمبر فرما دینے فرمایا کائنات دے لوگو سیری کریا کرو افطاری کریا کرو سیری اندر اللہ نے برکتاں رکھیاں نے افطاری اندر اللہ پاک نے جڑائے بخشش رکھی ہے نا افطاری اندر اللہ نے دو خوشیاں رکھیاں نے جڑا بندہ سیری کر دے اللہ پاک او دے پیٹ اندر برکت دا نزول فرما دیندے نے او دے جسم اندر برکت رحمت دا نزول ہو جاندہ ہے انج کہہ لو جڑا بندہ سیری کر دینا بڑیاں بڑیاں بیماریاں او دے جسم اندر دور ہو جاندیاں نے تے جڑا بندہ افطاری کر دے اللہ پاک اس بندے نو دو اجر عطا فرماؤں دینے دو خوشیاں عطا کر دینے دو خوشیاں کیڑیاں پہلی روزہ رکھی ہے اللہ پاک افطاری دا وقت ہوندہ ہے انج کر کے کھجور تناول کر دے پانی نوش فرما دے جڑی اس وقت انسان نو لذت خوشی مل دیئے نا وہ بندے نو کدی اور جناب والا کسے جناب والا طریقے نال نہیں مل دی دوسری خوشی اللہ دے پاک پیغمبر فرماؤں دینے کل قیامت والا دن ہوئے گا اللہ پاک انج کر کے اپنے دیدار چہرے تو پردہ سائٹ تے کرنگے روزے دار نو اپنا دیدار کروانگے جڑی او دو بندہ خوشی محسوس کریں گا وہ کدی انہوں خوشی جناب والا میسر نہیں ہوئے گی اسے تو فرمایا سیری کرو اللہ نے سیری اندر برکت رکھیے افطاری کرو اللہ نے افطاری اندر دوریاں خوشیاں رکھیاں نے اللہ اکبر اللہ اگلا فرمان اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے کائنات دے لوگو جیڑا بندہ روزہ رکھ دے نا روزے نال پیار کر دے نا روزے نال محبت کر دے فرمایا اللہ پاک اس بندے نو ایک روزہ رکھن دی وجہ تو 70 سال دی مسافت تک اللہ جہنم تو آزادیاں دین گے جہنم تو دور کر دین گے اور جنت دے قریب کر دین گے اور اگلی حدیث فرمایا جڑا بندہ روزہ رکھ دینا اللہ پاک اس بندے نو باب الریان دروازے چو گزارن گے نماز پڑھن والا انج کر کے جناب باب الصلاۃ چو گزرے گا زکاة دین والا باب الزکاة چو گزرے گا اللہ حج کرن والا باب حج دے اندروں گزرے گا اور جڑا بندہ روزہ رکھے گا باب جناب والا
باب الریان دے اندروں گزرے گا تے باب الریان انج رب نے جنت دا دروازہ بنایا ہے جان دیو اے دروازہ کتنا اچھا تے چوڑا گئے اللہ دے پاک پیغمبر فرماتے نے اللہ پاک نے جنت دا دروازہ اتنا بڑا چوڑا بنایا ہے جتنی مسافت زمین تو آسمان تک ہے ایک دروازہ اللہ نے اتنا بڑا اتنا چوڑا بنایا ہے باب الریان جو روزے دار گزرے گا اتے رب دی رحمت دی فوار پہ گے اللہ گناہاں تو پاک تے صاف کر کے اے بندے نو اپنی جنت دا مہمان بنا لے گا حقدار بنا لے گا تے جنت اندر جناب والا طرح طرح دیاں نعمتاں نصیب فرما دے گا اگلی گدی سن لا ذرا اللہ اللہ فرمایا جڑا روزہ ہے نا الصوم جنہ فرمایا روزہ ڈھال گئے قادی ڈھال گئے فرمایا جہنم دے عذاب کو ڈھال گئے الصوم جنہ فرمایا روزہ ڈھال گئے عذاب قبر تو ڈھال گئے الصوم جنہ روزہ ڈھال گئے میدان محشر دیاں سختیاں تو ڈھال گئے روزہ ڈھال گئے انج کر کے میدان محشر دی رسوائی تو ڈگال گئے الصوم جنہ روزہ ڈگال گئے فرمایا گناہاں تو ٹالے روزہ تے جیڑا بندہ ایتھے پیغام دینا چاہنا جیڑا بندہ روزہ رکھ کے گناہ نہیں چھڑ دا روزہ بھی رکھے ہے ہیرا پھیری بھی کیتی جا رہے ہے روزہ بھی رکھے ہے دھوکہ بھی کیتی جا رہے ہے روزہ بھی رکھے ہے فراڈ بھی کیتی جا رہے ہے روزہ بھی رکھے ہے جھوٹ بھی بولی جا رہے ہے روزہ بھی رکھی ہے لڑائیاں تے جھگڑے بھی کیتی جا رہے ہیں روزہ بھی رکھی ہے گالیاں بھی کٹی جا رہے ہیں روزہ بھی رکھی ہے سودی کاروبار بھی کری جا رہے ہیں روزہ بھی رکھی ہے زنا بھی کیتی جا رہے ہیں روزہ بھی رکھی ہے طرح طرح دیاں گندیاں تے جناب والا طرح طرح دیاں گلاں بھی کیتی جا رہے ہیں فرمایا الصوم جنہ روزہ گناہاں تو ڈالے جڑا بندہ روزہ رکھ کے گناہ نہیں چھڑ جا آسمانہ تو آواز ہوں دیئے اوے میرا بندہ پوکھتے پیاس تو علاوہ تینوں کوئی چیز نہیں نصیب ہوئی الصوم جنہ فرمایا روزہ ڈھال ہے قادے تو جہنم دے عذاب روزہ ڈھال ہے قادے تو عذاب قبر تو میدان محشر دی رسوائی تو گناہاں تو تے جیڑا بندہ روزہ رکھ کے گناہ نہیں چھوڑ دا فرمایا او بندے نو بھوک پیاس تو علاوہ کوئی اور چیز مل دی نہیں ملے گی روزہ رکھنا ہے تے گناہاں تو بولو گناہاں تو پاک رہنا ہے فرمایا لعلکم تتقون روزہ تقوی دا پیغام دیندہ ہے پرہیزگاری دا پیغام دیندہ ہے تے جن نے روزہ رکھے ہے اکھ دے گناہ تو نہیں بچ دا پیا روزہ رکھے ہے زبان دے گناہ تو نہیں بچ دا پیا روزہ رکھے ہے ہاتھ دے گناہ تو نہیں بچ دا پیا روزہ بھی رکھے ہے تے بازار اندر دکان ہے ہیرا پھیری بھی کیتی جا رہے ہے دو نمبری بھی کیتی جا رہے ہے فراڈ بھی کیتی جا رہے ہے جھوٹ بول بول کے سودا فروخت کر رہے ہیں فرمایا ایسے بندے نو روزہ کسے قسم دا فائدہ نہیں دے گا فائدہ انہوں ملے گا جڑا لعلکم تتقون روزے دا رنگ اپنے اوپر جدا ظاہر ہو جدا ظاہر بھی تقوی والا بن جائے باطن بھی تقوی والا بن جائے تے جڑا تقوی والا نہیں بنیا جنج روزیاں تو پہلا سی انجی رمضان آیا انج دا ہی ہے تے انہوں روزے دا فائدہ اللہ اکبر اللہ حضرات دی وقار روزہ بھی رکھنا ہے تے گناہاں تو ہی بچنا ہے اللہ اکبر اللہ حضرات دی وقار اللہ دا بن کے سوگنا مہمان آ رہے آئے اللہ دا
بن کے سوہنا مہمان آ رہے آئے اللہ دا بن کے سوہنا مہمان آ رہے آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے اللہ دا بن کے سوہنا مہمان آ رہے آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے عقیدے نو ٹھیک کر لو دامن تو گید پھڑ لو عقیدے نو ٹھیک کر لو دامن تو گید پھڑ لو سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو عقیدے نو ٹھیک کر لو دامن تو گید پھڑ لو سنت نبی تے چل کے اللہ نو راضی کر لو رب نو منون واسطے رب دا مہمان آ رہے آئے رب نو منون واسطے رب دا مہمان آ رہے آئے کر لو تیاری لوگو کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے اللہ دا سوگنا مہمان آ رہے آئے مدنی دے اے مریدو جنت مغل خریدو مدنی دے اے مریدو جنت مغل خریدو نفرت تے غصے نو پی جاؤ مدنی دے اے مریدو جنت مغل خریدو معافی دا اعلان کر کے غصے تے نفرت نو پی جاؤ معافی دا اعلان کر کے نفرت تے غصے نو پی جاؤ نفرتاں مکان واسطے نفرتاں مکان واسطے رب دا انعام آ رہے آئے کر لو تیاری لوگو رمضان آ رہے آئے اللہ دا سوگنا مہمان آ رہے آئے اللہ اکبر اللہ حضرات دی وقار آئیے ہینڈ دیاں گلاؤ ہینڈ دیاں باتاں سننا دراؤ اللہ اکبر سب تو پہلا تواڈی نظر کیتا ہے رمضان المبارک دے مہینے دی فضیلت اس تو بعد تواڈے سامنے رکھے ہے میں تے تو روزہ رکھاں گے تے اللہ انعام کتنا دے گا ہن او بندے دی گل کریے جیڑا بندہ روزہ نہیں رکھ دا جیڑا بندہ روزے دا مذاق کر دینا روزے داران دے سامنے جنابے والا کھائی پی بھی ہوتا ہے نا وہ بندے دا انجام کتنا بیان ہوئے گا وہ بندے دا انجام کتنا برا ہوئے گا جمعۃ المبارک دا دن گئے اللہ دے پاک پیغمبر انج کر کے اپنے گھروں تشریف لے کر کے آئے نے اللہ دے محبوب پیغمبر دو رکعت نماز پڑھئیے دو رکعت نماز پڑھن تو بعد اللہ دے محبوب پیغمبر نے ممبر دی پہلی سیڑھی تے قدم رکھے آئے نا تے اللہ دے پاک پیغمبر نے فرمایا آمین دوسری سیڑھی تے قدم رکھے آئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا آمین تیسری سیڑھی تے قدم رکھے آئے اللہ دے پاک پیغمبر نے فرمایا آمین تے صحابہ رض کر دینے سونے آئے اس طریقہ بدل گیا ہے انداز بدل گیا ہے یا آسمانہ تو اللہ نے حکم دیتا ہے کہ جدو ممبر تے چڑھنا ہے نا جدو ممبر تے جلوہ فرود ہونا ہے نا پہلی سیڑھی تے آمین کہنا دوسری سیڑھی تے آمین کہنا تیسری سیڑھی تے آمین کہنا اللہ دے پاک پیغمبر فرما دینے میرے پیارے صحابہ نہ شریعت بدلی ہے نہ طریقہ بدلے آئے نہ اللہ دا حکم آیا ہے نہ فرمایا سونیاں پھر ایک گل کیے معاملہ کیے میرے پیغمبر فرما دینے فرمایا میرے صحابہ کرام سننا ذرا سننا اللہ اپنے دلہ کے اندر روزے دا شوق پیدا
پیدا کر لو اپنے دلان دی اندر رمضان المبارک دے مہینے دا استقبال کرن دا شوق پیدا کر لو دعا کریا کر اللہم بلغنا رمضان اللہم رحمتنا رمضان اللہ رمضان دیاں برکتاں بھی نصیب فرما اللہ رمضان دیاں رحمتاں بھی نصیب فرما تے اللہ نال وعدہ کریا کرنا اللہ سونیا رمضان آندا پہ آئے مولا کریم جی سارے روزے رکھ کے قرآن دیاں تلاوتاں کر کے قیام اللیل کر کے اللہ سونیا میں اپنے گناہ بخشوانا چاہنا اللہ تیرے کولوں اللہ تیری جنت لینا چاہنا شوق پیدا کریا کر ویر سونیا زندگی تے گزر جانی ہے اگر کوئی بندہ روزہ رکھ دے اودا بھی دن گزر جان دے جڑا روزہ نہیں رکھ دا اودا بھی دن گزر جان دے جڑا روزے رکھ دے مہینہ اودا بھی گزر جاندہ ہے تے جیڑا روزے نہیں رکھ دا مہینہ اودا بھی گزر جاندہ ہے مگر جیڑا بندہ روزے رکھ دینا روزے اندر قیام اللیل کر دینا روزے اندر قرآن دی تلاوت کر دینا روزے اندر ذکر تی اذکار کر دینا روزے اندر رب رب کر کے رب نو منون دینا روزے اندر اندہ اللہم بلغنا رمضان کتے استغفار دیاں دعاواں پڑھ دینا کتے رات نو اٹھ کے مسلح تے کھڑا ہو کیاں دینا اللہم اہدنا اللہم اہدنی فی من غدید کتے آندے اللہم ربنا دینا کتے آندے ربنا غفر لی ولی والدیا طرح طرح دیاں دعاواں کر دینا او بندے دا رمضان گزرنا وہ بندے دا روزہ رکھنا وہ بندے دے ایام گزرنے اللہ نو بڑے پسند ہوندے نے وہ بندے نو اللہ عید الفطر جدو پڑھ دینا آسمانہ تو آواز ہوندیاں نے او میرا بندہ رمضان دا ادب کرنے والے آ رمضان دا استقبال کرنے والے آ روزے رکھن والے آ قیام اللیل کرنے والے آ معافیاں منگن والے آ دعاواں منگن والے آ عید الفطر دے دو رکھتا تو پڑھ لیا نے خطبہ تو سن لیا دعا تو منگ لئیے جاتے نو گناہاں تو انج پاک تے صاف کر دیتا ہے نا جنج آجی ماں دے بدن چو نکل کے آئے نا اللہ اللہ آؤ مسلمانوں اپنے آپ نو بدلو نا اللہ نال بانے لایا کرنا میں نو فلاں بیماری ہے میں نو فلاں مرض نا میں نو جناب والا بھوک بڑی زیادہ لگ دیئے پیاس بڑی زیادہ لگ دیئے نا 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 انج دیاں گلہ نہ کریا کر اے مہینہ تے مہمان ہندے نا اے مہینے تے چاند دن گندے نے نا اللہ اللہ آنا اے مہینے دا اچھے طریقے نال استقبال کر اے مہینے دا اچھے طریقے نال رب دے کولوں عبادت کر کے انعام حاصل کرنا اللہ اکبر میرے پیغمبر نے پہلی سیڑھی تے قدم رکھیا آمین دی وجہ دسی میرے پیغمبر فرما دینے صحابہ میں کروں نکل کے مسجد اندر آیا ممبر دی سیڑھی تے قدم رکھیا حضرت جبرائیل آگے آکے بد دعا کی تھی سنیا جے ذرا سنیا جے بد دعا کی تھی اللہ سنیا جدی زندگی اندر ماں باپ بڑا پہ اندر آئے نے تے ماں باپ دی خدمت کر کے رب گڑو جنت نہیں لے سکیا اللہ ایسے بندے نو تباہ و برباد کر دے اللہ اکبر اللہ دے پاک پیغمبر فرما دینے صحابہ آن دعا کرنے والا جبرائیل آمین کہنے والا مصطفیٰ تے اللہ دے حکم نال دعاواں ہندیاں پیانے اللہ دے حکم نال آمین کیا جاندہ ہے نا جدی زندگی اندر بوڑا ماں باپ آگیا ہے اوہ حیاء کریا کر سفید بالان دی حیاء کریا کر قدر کریا کر تیرے گھر دے اندر اگر تیرا بڑھا ماں باپ انہا سفید بالاں دی گیا رب کر دینا اس سفید داڑی دی گیا میرا
رب کر دینا وہ ایک ایسا بد نصیب نوجوان ہے جڑا اپنے ماں باپ دی گیا نہیں کردا فرمایا بندہ تباہ و برباد ہو جائے جڑا بندہ ماں باپ دی گل نہیں مندا جڑا بندہ ماں باپ دا ادب نہیں کردا ایتھے میں ایک گل کرنا چاہنا رمضان دا تے ماں باپ دا بھی بڑا گہرا تعلق ہے جن میں دسیا ہے نا رمضان دا تے قرآن دا بڑا گہرا تعلق ہے انج رمضان دا تے ماں باپ دا بھی بڑا گہرا تعلق ہے اگر تو روزے رکھ دا پیائیں سہریاں افطاریاں کرواؤں دا پیائیں نا لوکاں واسطے دسترخوان راشن پیک بناؤں دا پیائیں اگر تیرے گھر دے اندر تیرا بڑھا ماں باپ تیری وجہ تو پریشان ہے سمجھ لے تیریاں سہریاں افطاریاں دا فائدہ کوئی نہیں ہونا تیرے دسترخوان لوان دا فائدہ کوئی نہیں ہونا تیرا لوگانو راشن دین دا فائدہ کوئی نہیں ہونا کدوں گوئے گا جدو رمضان تے ماں باپ دا تعلق اسی سمجھاں گے رمضان دا بھی ادب کرنا ہے ماں باپ دا بھی ادب کرنا ہے اگلی گل سننا ذرا اللہ دے پاک پیغمبر فرماتے نے دوسری سیڑھی تے قدم رکھیا جبرائیل نے بد دعا کی تھی سونیا جدے سامنے تواڈا نام لیا گیا ہے نا وہ بندے نے تواڈے تے درود نہیں پڑھیا پڑھنا اللہم صلی علی محمد وعلا آل محمد سونیا جن نے تواڈا نام سن کے تواڈے تے درود نہیں پڑھیا اللہ اس بندے نو تباہ کو برباد کر دے وہ بندے نو گلاک کر دے تے پڑھیا کر صبح بھی میرے نبی دی ذات تے درود پڑھیا کر شام بھی میرے نبی دی ذات تے درود پڑھیا کر اللہ اکبر اللہ تیسری گل کراں تے اس تو بعد میرا سلام ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے فرمایا کائنات دے لوگو اگر کوئی میرا ویر بے روزے دار آئے اگر کوئی میرا ویر روزہ خور آئے خدا دا میں واسطہ دے کے پیغام دینا چاہنا اوہ روزہ تو رکھ لے اللہ تیریاں بیماریاں دور کر دے گا روزہ تو رکھ لے اللہ تیرے غم دور کر دے گا روزہ تو رکھ لے اللہ تنگ دستیاں مکا دے گا روزہ تو رکھ لے اللہ دنیا آسان کر دے گا روزہ تو رکھ لے اللہ جہنم دی عذاب تو بچا کے جنت عطا کر دے گا تیسری سیڑھی تے قدم رکھیا میرے پیغمبر نے آمین دی وجہ دسی فرمایا کائنات دے لوگو میرے کول فرشتہ حضرت جبرائیل آئے نے بد دعا کی تھی اللہ سنیا جیڑا بندہ روزہ نہیں رکھ دا بغیر عذر تو روزہ چھڑی بیٹھا ہے نا جدی زندگی اندر رمضان آیا ہے نا رمضان دی قدر کر کے قیام اللیل کر کے روزہ رکھ کے لیلۃ القدر دی رات نو جاگ کے جڑا بندہ اپنے گناہ نہیں معاف کروا سکیا جڑا بندہ رب کولو جہنم تو بچ کے جنت نہیں لے سکیا وہ بندہ ہلاک ہو جائے وہ بندہ تباہ کو برباد ہو جائے یارو میں ایک پیغام دینا چاہنا حکم حضرت جبرائیل ہوئے بد دعاواں کرندہ اللہ نے دیتے آمین میرے پیغمبر فرماؤں دے پینے گل پکیے گل جناب والا ٹک لا دیئے موقع دیئے جڑا بندہ ماں باپ دا نا فرمانے میرے نبی دی ذات تے درود نہیں پڑھدا جدی زندگی اندر رمضان آئے قدر نہیں کردہ پیا او بندہ اس جگ اندر بھی برباد ہو گیا ہے اس جگ اندر بھی برباد ہو گیا ہے اللہ اکبر اللہ فرمایا کائنات دے لوگو یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون فرمایا لوگو تو اڈے تے رمضان دے روزے فرض کر دیتے نے تے اللہ نال وعدہ کرو رمضان دا ادب بولو انشاءاللہ کرانگے تے یارو جڑا بندہ روزے رکھ دے او دے واسطے اللہ نے بڑے انعام اللہ نے جاری و ساری کیتے نے
تے جڑا پھر روزے دی قدر نہیں کردا، رمضان دا ادب نہیں کردا، تے او دا انجام بھی اللہ نے بڑا بیان فرمائے۔ ایک گل ذہن اندر بٹھا لو، جس طرح رمضان اندر اسی نیکیاں کرنے ہیں، نیکیاں دا اجر اللہ بڑا چڑھا کی عطا کر دینے، اس طریقے دنال جڑا رمضان اندر گناہ کر دے، عام دنہ تو اس گناہ دا اجر بھی گناہ دا اللہ پاک جڑی صدائے وہ زیادہ دین گے، وہ بندے نو جہنم دے اندر زیادہ رہنا پے گا۔ تو یاد رکھے اجے ہر مسلمان تے اللہ نے روزہ فرض کر دیتا ہے، روزہ رکھنا۔ مسافر بندہ ہے اللہ نے انہوں رخصت دیتی، اگر کوئی مریض بندہ ہے اللہ نے انہوں بھی رخصت۔ مسافر سفر تو بعد روزیاں دی گنتی پوری کرے گا، مریض ہے بیماری تو بعد روزیاں دی گنتی پوری کرے گا۔ اس طریقے دنال عورت جو مخصوص ایام دینے انہاں دنہ دے اندر معافی ہے، بعد اندر گنتی پوری کرے گی عورت بھی۔ اگر انہاں تو علاوہ اگر کوئی بندہ روزہ چھوڑ دے بلوغت تو بعد او گناہ کردہ پہ ہے، جرم کردہ پہ ہے، تے گناہگار جرم کرنے والا پیدر پہ او بندہ اللہ نو پسند۔ آئیے رمضان دا ادب کیجئے، احترام کیجئے، جو بیان ہوئے سنیا سنایا اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا عن الحمدللہ۔